کہ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، کہ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، میری گل توجہ نال سنیا جے، کہ منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا، نقشہ اپنے سفراں دا۔ السلام علیکم جی، میں عذرا عمران۔ تے کی حال جے تہاڈے؟ امید ہے جی تسی سارے ودھیا ہووو گے، ٹھیک ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا ناظرین، میں آئی سی ایدھر کھیتاں والی سائیڈ تے کہ بھائی نا ایتھے کم لگے ہوئے سی، کھال دا جیہڑا ہے نا اوہ صاف کردے پئے نیں۔ تے میں کہیا کیوں نہ نال اوہناں the help کروائی جائے۔ تے نال تہانوں نظر آ رہی ہوئے گی ہے ماشاءاللہ کنک تھوڑے دن پہلے جیہڑی لگائی ہے اوہ وی ماشاءاللہ نکل آئی ہے۔ تے اوہ کھال ہن صاف کرنے پئے، تھوڑے دناں تک ایہنوں پانی لگے گا۔ تے میں کہیا کیوں نہ جیہڑا نا اوہناں the help کروائی جائے۔ تے آؤ پچھنے آں بھائی نوں، اوہناں نوں اگر ضرورت ہوئی اوہناں the help کراں گے، نہیں تے فیر دیکھاں گے تے ہے ہی اوہناں نوں کم کی کردے پئے نیں۔ ہاں جی بھائی، ضرورت ہے جے میں وی کراواں نال تہاڈے؟ بس جی، تھوڑا جیہا رہ گیا کم، آہ جیہڑا۔ چلو فیر میں وی تہاڈے نال ختم کرانی آں۔ کڈھ لو گے؟ آہو، مٹی کڈھنی جے، باقی تے تسی سارا کم کر چھڈیا اک حساب دا۔ تہاڈے نال مٹی کڈھا دینی آں نال۔ بھائی جیہڑے نا صبح دے لگے ہوئے نیں تے اودھر تہانوں اگر نظر آ رہیا ہووے، ویکھو صاف کنا اوہناں نے ماشاءاللہ کھالا جیہڑا نا سارا اوہناں نے صاف کیتا ہے۔ تے صبح دے لگے ہوئے نیں، میں کہیا چلو تھوڑا جیہا اسی وی نال اوہناں دے ہیلپ کروا دئیے۔ میں تھوڑا ایتھوں کر کے لگ جانی آں، باقی اتے کڈھ لانی۔ ایہہ نا وٹاں دے دوالے مٹی لاندے پئے نیں تاکہ وٹاں جیہڑیاں نا ہور زیادہ جیہڑیاں نا چوڑیاں ہو جان۔ وچ جیہڑا ہلے وی گھاہ ہے۔ اچھا جی۔ زمیندارا تسی، تہانوں لگدا ہے کہ ساریاں سبزیاں، کوئی فصلاں جیہڑیاں تیار ہو کے آندیاں نا، تہاڈے کول بڑی آسانی دے نال آ جاندیاں نیں۔ لیکن جی ایہہ اک زمیندار بندہ ہی جاندا ہے جیہڑا ایہناں چیزاں نوں تیار کردا ہے۔ یقین کرو، اپنا خون پسینہ اک کر چھڈدا ہے۔ بہت ہی مشقت تے بہت ہی محنت کرنی پیندی ہے، تاں جا کے فصلاں، سبزیاں جو وی تہاڈے تک پہنچدا ہے جی، تیار ہوندا ہے، اوہ فیر تہاڈے کول پہنچدا ہے۔ تے تسی بعد چ اوہی زمیندار بندیاں نوں بول دیندے کہ پینڈو نیں۔ بعد چ ایہہ کر کے تسی گل ہی مکا چھڈدے ہو۔ ایہہ نہیں ویہندے کہ اوس پینڈو دی زندگی کی ہے۔ اوہی بندہ تہاڈے تک سارا کجھ تیار کر کے ہر چیز شہراں دے وچ بیٹھیاں، جتھے نہیں ہے سہولیات، اوتھے پہنچاندے پئے نیں۔ بھائی راہ مینوں تسی کہی چھوٹی دتی ہے۔ آہو، ایہدے نال ٹپا ہی نہیں جے بھریا جاندا پیا میرے کول صحیح۔ ایہدے نال تہانوں طریقہ آیا، پھڑو۔ اچھا جی، کم کردے ہوئے نا مینوں اک شعر یاد آیا ہے تے بڑا ہی کمال دا ہے۔ امید ہے تہانوں سناواں گے، تہانوں وی جیہڑا نا اچھا لگے گا کہ جیہڑے امیر لوگ نیں، جنہاں نوں اپنی دولت تے بڑا گھمنڈ ہے، اوہ غریب نوں ککھ نہیں سمجھدے۔ یا میں جس طرح تھوڑی دیر پہلے گل کیتی کہ شہراں والے لوگ پنڈ چ آ کے پنڈ دے رہن والے لوکاں نوں پینڈو بنا دیندے نیں۔ بڑا کمال دا، امید ہے جی تہانوں وی چنگا لگے گا کہ روپ کوئی جگیر نہیں ہوندی، ہیر وی اک دن ہیر نہیں ہوندی۔ کہ روپ کوئی جگیر نہیں ہوندی، ہیر وی اک دن ہیر نہیں ہوندی۔ شیشے ساویں میں ہونی آں، وچ میری تصویر نہیں ہوندی۔ کہ بندے نوں کجھ کر دیندی اے، کہ بندے نوں کجھ کر دیندی اے دولت، آپ امیر نہیں ہوندی۔ لبھو کون لٹن والا، جو وی اے تقدیر نہیں ہوندی۔ اچھا جی، امید ہے تہانوں میرا ویڈیو جیہڑی ہے بڑی اچھی لگی ہوئے گی۔ تے بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا جی۔ کیسی لگی تسی کمنٹ کر کے لازمی دسنا ہے۔ تے انشاءاللہ فیر کسے ویڈیو چ اچھی جیہی تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔